وزیر بنا چھٹیا. سبحان وہ ایویں دے وزیر تے صحابی کے ایک نبی نو بھی نہیں ملے جویں دے اللہ نے اپنے محبوب نو عطا کی. سبحان وہ ہے نے تے لیاؤ کوئی مخاؤ. مینوں کہڑے ویلے عروہ بن مسعود ثقفی یاد آئے رضی اللہ تعالی عنہ، بعد صحابی بھی بن گئے نا. مکے والے بھیجیا جا بھائی عروہ حدیبیہ دا مقام ہے 40 کلومیٹر باہر ہے، جا ذرا خبر تے لے کے آ. اوتھے نبی دے صحابہ آئے نے، محمد آیا دے یار آئے نے، ذرا ویکھ کے تے آ. اینو جائزہ لین واسطے بھیجیا تے بڑا عقل مند دنا آدمی سی تے کئیاں انہیں ملکاں دے دورے بھی کیتے سن. بڑے بڑے حکمران، بڑے بڑے بادشاہ ویکھے، بڑے بڑے جرنیل ویکھے. ہائے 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 جدو نبی دے صحابہ نو نے آ کے ویکھیا تے ویکھدا ہی رہ گیا. آقا وضو کردے نے، وضو والا پانی صحابہ زمین تے ڈگن ہی نہیں دیندے. میرے آقا تھک دے نے، تھک بھی زمین تے صحابہ نہیں ڈگن دیندے. اے ویندا تے ویکھدا ہی رہ جاندا ہے تے ویکھ کے واپس جاندا ہے. تے مشرکین مکہ آندے نے اوئے عروہ کی ویکھ کے آیا تے پتہ کی آندا ہے؟ آندا میں نبی دے یاراں دی یاری ویکھ کے آیا، انہاں دی دلداری ویکھ کے آیا، انہاں دی حبداری ویکھ کے آیا، انہاں دی رواداری ویکھ کے آیا، انہاں دی محبت عقیدت مودت ویکھ کے آیا، انہاں دا پیار ویکھ کے آیا. سبحان اللہ سبحان اللہ. تے کی ویکھ کے آئی؟ کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. کہو سبحان. زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. وضو قطرے گردے او پج پج کے پکڑن، محبت نل مل دے رخ ساراں نو ڈٹھا. او گرے نہ تھک دی ایک چھٹ وی زمین اتے، میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا. آج ہن کو پونکے بکواس کرے او دے پونکن نہ صحابہ تے اثر کوئی نہیں.